روم رکھ دے بس تو گرو چ اللہ دے خیر کی اللہ دے راولی او زپتے نشتا او کسے آغا آغا کاری نہ بس لاڑو تو خیر لا لا آغا کسے دروغ ہی دروغ اللہ دے راولی اللہ یار راو جی بھلے واپس پپل ادت سر رکھ رکھ ڈرام رکھ جی یار ڈرام رکھ دے او نولا کا پتہ نہیں تلاڑو آغا جی آغا اذا ہونا اکسے اذا ہونا غوین زلا یو شیو رکھ شو دلا اللہ کا چتا نوست نہیں مولے روان نہیں چتا ہوٹل تے نہیں لوٹ او یو بھائی چرج نہ روکے دی خانی تے لا دتا مولی نہیں گورا چاتو نہیں بس رکھتے اللہ دے خیر ہو کہ واپس برازی ہو گنا چاو کہتے چاو کہتے کسے کسے امید کو من رہا تو زیادہ خیر سر نظر پانے کباب کباب یار سنجو راشا داستا شو یار راشا کنه سنجو